صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے تمام عالم اسلام اور بالخصوص ملک پاکستان دی خیر فرمائے۔ عزیزان گرامی قدر، ماہ شوال المکرم دی اج 14 تاریخ ہے اور 15 شوال نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے محبوب اور پیارے چچا جناب حضرت امیر حمزہ دی شہادت کا دن ہے۔ اس حوالے دے نال اج دی گفتگو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چچا حضرت امیر حمزہ دے حوالے دے نال قرآن مقدس دی سورہ احزاب دی ایک آیہ کریمہ اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا۔ اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا کہ مومنہ وچوں کچھ مرد ایسے نے جنہاں نے اللہ دے نال کیتا ہویا اپنا وعدہ سچ کر دکھایا، تو انہاں وچوں کچھ ایسے نے کہ جڑے اپنا وعدہ پورا کر چکے نے اور کچھ ایسے نے کہ جڑے اس انتظار دے اندر نے۔ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر، فرمایا کچھ ایسے نے کہ جڑے اللہ کے نال کیتا ہوا وعدہ پورا کر چکے نے اور کچھ ایسے نے کہ جڑے اس انتظار کے اندر نے کہ کدوں وقت آئے اسی اللہ دے نال اپنا کیتا ہوا وعدہ پورا کریے۔ مفسرین کرام نے اس آیہ کریمہ دے تحت لکھیا کہ اس آیہ کریمہ دے اندر سید الشہداء جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ کا ذکر اور تذکرہ ہے، کیونکہ مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا جنہوں آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انا مدینۃ العلم وعلی بابها، فرمایا میں علم دا شہر ہاں اور علی اس دا دروازہ ہے۔ اور قرآن دی تفسیر حضرت علی المرتضیٰ شیر خدا کو پوشیدہ نہیں، اللہ رب العالمین حکم الحاکمین نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ علی مع القرآن والقرآن مع علی، فرمایا علی قرآن دے نالے اور قرآن علی دے نالے، فرمایا علی قرآن دے نالے اور قرآن علی دے نالے، فرمایا انہاں دونوں دے اندر کدے بھی جدائی نہیں ہوئے گی، نہ قرآن علی تو جدا ہوئے گا نہ علی قرآن تو جدا ہوئے گا، حتیٰ کہ قیامت برپا ہو جاوے گی تے فرمایا علی تے قرآن کٹھے میرے نال حوض کوثر تے ملاقات کریں گے۔ تو حضرت علی المرتضیٰ شیر خدا ممبر کوفہ دے اتے خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ ارشاد فرما دیا ایک شخص مجمع دے وچوں اٹھیا اور اٹھ کے حضرت علی المرتضیٰ شیر خدا دے کولوں سوال کیتا۔ حضرت علی نو کہن لگا کہ اے علی تسی باب مدینۃ العلم ہو، اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے تانوں علم دا دروازہ فرمایا ہے، اے علی اے تے ارشاد فرماؤ جو اللہ نے قرآن دے اندر فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اس آیت کی تفسیر کیے اور اس دے اندر جنہاں لوگوں کا اللہ نے ذکر کیتا ہے کہ وہ اللہ دے نال کیتا ہوا وعدہ پورا کر چکے نے،
اور کچھ ایسے نے جڑے اس انتظار دے اندر نے کہ کدوں وقت آئے تے اللہ دے نال کیتا ہوا وعدہ پورا کیتا جائے۔ تو حضرت علی المرتضیٰ شیر خدا جنہاں دا خود فرمان فرمایا کہ میں قرآن دے ہر ہر حرف تو واقف ہاں، قرآن دی ہر ہر آیت تو واقف ہاں، قرآن دی ہر ہر سورت تو واقف ہاں کہ کیڑی سورت کس مقام کے اتنے نازل ہوئی، کیڑی آیت اس کا شان نزول کیے، کیڑی آیت جڑی وہ کس دی شان کے اندر نازل ہوئی۔ حضرت علی فرماندے نے مینوں سارا کچھ پتہ ہے، کیویں پتہ نہ ہوئے جب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انا مدینہ العلم و علی بابها، فرمایا میں علم دا شہر ہاں تے علی اس دا دروازہ نے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کوفہ دی جامعہ مسجد دے اندر ممبر دے اتے خطبہ ارشاد فرما رہے نے۔ خطبہ ارشاد فرماندیاں مجمع دے وچوں ایک شخص اٹھ کے سوال کرتا ہے، اے علی، اے مولا کائنات، اے باب مدینہ العلم، اے ارشاد فرماؤ جڑا اللہ نے قرآن کے اندر فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اللہ نے جڑا فرمایا مومناں وچوں کچھ مرد ایسے نے جنہاں نے اللہ دے نال کیتا ہوا وعدہ پورا کر دیتا ہے، انہاں وچوں کچھ ایسے نے جڑا اپنا وعدہ پورا کر چکے نے، کچھ ایسے نے جڑے اس انتظار دے اندر نے۔ اے علی ارشاد فرماؤ وہ وعدہ پورا کرن والے کون نے تے جڑے انتظار دے اندر نے انہاں تو مراد کیڑے نے؟ تے حضرت علی المرتضیٰ شیر خدا جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی مع القرآن والقرآن مع علی، فرمایا علی قرآن دے نالے، قرآن علی دے نالے، تے قرآن دے ہر ہر حرف دی حقیقت تو آشنا مولا کائنات۔ حضرت علی المرتضیٰ شیر خدا نے فرمایا اے سوال کرن والے، اے میرے کو پوچھن والے کہ او کیڑے نے جڑے وعدہ پورا کر چکے نے تے او کیڑے نے جڑے انتظار دے اندر نے؟ حضرت علی المرتضیٰ شیر خدا نے فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ، او لوگ جڑے اپنا وعدہ رب نال کیتا ہوا پورا کر چکے نے، فرمایا انہاں دے اندر ایک عبیدہ نے اور دوسرے میرے چچا حضرت امیر حمزہ نے، اور فرمایا فَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، او جڑے کہ اس انتظار دے اندر نے کدو رب دا وعدہ آوے اسی وعدہ وفا کریے، تے فرمایا فَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، دی مستاق میں علی ہاں، میں اس انتظار دے اندر کدو وقت آوے تے میں جام شہادت نوش کر لواں۔ فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ، جڑے اپنے وعدہ پورا کر چکے نے۔ اور علماء فرماندے نے کہ شہید اپنی شہادت دے دن دا اس طرح انتظار کرتا ہے جس طرح اگر کسی دی شادی ہونی ہوئے اس دے دن طے ہو جان، وہ اپنی شادی والے دن دا انتظار کرتا ہے، شہید اپنی شہادت والے دن دا اس طرح انتظار کرتا ہے۔ تو فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ، اس تو مراد حضرت عبیدہ اور حضرت امیر حمزہ نے، اور وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، جڑے اس انتظار دے اندر نے کہ کدو شہادت دا جام نوش کریے، کدو رب دی بارگاہ دے اندر اپنی جان کو پیش کریے۔ فرمایا حضرت علی نے فرمایا اس تو مراد میں اس انتظار دے اندر کدو جام شہادت نوش کرا۔ اور حضرت امیر حمزہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چچا، آپ دی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال رشتہ داری اس طریقے نالے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی والدہ ماجدہ حضرت آمنہ بنت وہب اور حضرت امیر حمزہ دی والدہ حضرت حالہ بنت وہیب یا اہیب، تاریخ دے اندر دو نام ہوندے نے، وہیب یا اہیب۔ اے حضرت سیدہ طیبہ جناب آمنہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی والدہ ماجدہ دے جو والد یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نانا جناب وہب اور وہیب جڑے نے اے آپس دے اندر بھائی سن، یعنی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی والدہ
اور جناب حضرت امیر حمزہ دی والدہ حالہ اے آپس کے اندر چچا تائے دیاں ہمشیرہ چچا زاد. تو اس حوالے دے نال حضرت امیر حمزہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے خالہ زاد بھی لگے اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے چچا بھی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے چچا بھی کہ جناب آمنہ دے نال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دادا جان جناب عبد المطلب نے اپنے بیٹے سیدنا عبداللہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے والد ماجد کا نکاح فرمایا اور حضرت آمنہ دی تایا زاد بہن جناب حالہ دے نال حضرت عبد المطلب نے خود نکاح فرمایا. اس حوالے دے نال خالہ زاد بھی اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے چچا بھی. اور پھر جس وقت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس دنیا دے اندر جلوہ گر ہوئے اس تو 2 یا 4 سال پہلے جناب حضرت امیر حمزہ اس دنیا دے اندر تشریف لے کے آئے, آپ دی پیدائش ہوئی. اور ابو لہب دی لونڈی سویبہ جس نے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو دودھ پلایا اسے لونڈی نے جناب حضرت امیر حمزہ نو بھی دودھ پلایا سی. اس رشتے دے نال حضرت امیر حمزہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رضائی بھائی بھی ہوئے. یعنی حضرت امیر حمزہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا بھی, حضرت امیر حمزہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے خالہ زاد بھی اور حضرت امیر حمزہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رضائی یعنی دودھ شریک بھائی بھی. اتنی تعلق, اتنی رشتہ داریاں. اور پھر جس وقت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دادا جان جناب عبد المطلب دے انتقال دا وقت آیا تو ربی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی کفالت جناب ابو طالب دے سپرد کی گئی. حضرت امیر حمزہ شکار دے شوقین, سارا دن صبح نکلنا گھر تو باہر گھوڑا لینا اور تیر کمان لے کے باہر شکار دے اندر نکل جانا, سارا دن شکار کھیڑنا, شکار کھیڑ کے واپس آنا رات نو اور پھر اسی طرح اپنے شب و روز بسر کرنا. تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جس وقت اعلان نبوت فرمایا, آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جس وقت اللہ دے حکم دے مطابق یہ اعلان فرمایا کہ اے مشرکین مکہ, اے مکے دے سرداران, اللہ وحدہ لا شریک دی عبادت کرو, انہاں بتاں دی عبادت نو ترک کرو, انہاں بتاں نو انہاں دے سامنے سجدہ ریز ہونا چھڑ دیو, ایک وحدہ لا شریک دی عبادت کرو. تے سارے کفار مشرکین مکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلاف ہو گئے, نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خلاف ہو گئے جس وقت. اور آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے دین دی تبلیغ جاری رکھی. آہستہ آہستہ لوگ اسلام قبول کرنا شروع کر دیتا, نبی کریم صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنا شروع کر دیتا. ایک دن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کوہ صفا دے اوتے موجود نے, کوہ صفا دے اوتے موجود نے تے ابو جہل اپنے یاراں دوستاں دے نال, اپنے بیلیاں دے نال, قریش دے سرداراں دے نال جدوں گزریا تے ویکھیا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کوہ صفا دے اوتے کلے موجود نے. اس نے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کو تکلیف پہنچائی, ایذا پہنچائی. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے معاذ اللہ زبان دے وچوں گندے الفاظ کڈے اور آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو ماریا. سارے قریش دے سرداراں نے مل کے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو جس وقت ماریا, تکلیف پہنچائی. آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا سر انور زخمی ہو گیا. سر انور اس وقت زخمی ہو گیا. آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے زبان دے وچوں کوئی بد دعا نہیں کیتی, زبان دے وچوں کوئی لفظ انہوں نے خلاف نہیں بولیا, بلکہ خاموشی دے نال نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنے گھر تشریف لے کے گئے. اس وقت حضرت امیر حمزہ دی لونڈی یہ سارا منظر ویکھ رہی سی. جس وقت آقا کریم صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے کے گئے, ابو جہل اور اس کی پارٹی سارے سینے کعبہ دے اندر چلے گئے. اتنے بیٹھ کے آپس دے اندر مذاق خوش گپیاں
اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جو فکرے کسنا شروع کر دیتے کہ آج اساں نعوذ باللہ محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے تکلیف پہنچائی، ماریا، گالی گلوچ کیتا۔ تو جس وقت جناب حضرت امیر حمزہ شکار کھیڈن واسطے باہر گئے ہو سن، جس وقت شکار کھیڈن واسطے باہر گیا تو ایک ہرنی دے پیچھے گھوڑا دوڑایا، تیر کمان دے اندر رکھیا، اس ہرنی دا نشانہ لے کے جس وقت تیر چلان لگے کہ ہرنی نے پیچھے مڑ کے کیا ہے امیر حمزہ میرے جو تیر چلان تو بہتر سی جا کے انہاں کافراں نو ماردا جنہاں تیرے بھتیجے محمد نو تکلیف پہنچائی۔ جناب امیر حمزہ شکار کھیڑدیاں جس وقت ہرنی دے اتے تیر چلان لگے، تیر چلان دا جس وقت ارادہ کیتا، ہرنی نے پیچھے مڑ کے زبان حال دے نال کیا، اے حمزہ میرے اتے تیر چلان تو بہتر سی جا کے اونا کافرانو تکلیف پہنچاندا، اونا کافرانو اے تیر کمان وخاندا، اونا کافرانو جا کے اونا دے نال لڑائی کردا جنہاں نے تیرے بھتیجے محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تکلیف پہنچائیے۔ شکار بھول گیا، واپس گھر دے والا ہے، جس وقت شام دا وقت ہے گھر پہنچے، گھر جا کے کیا لونڈی نو مینوں کھانا لے آ کے دے۔ لونڈی نے جس وقت کھانا سامنے رکھیا تے لونڈی دی اکھاں دے وچوں آنسو نے۔ امیر حمزہ کہنے لگے اے لونڈی تیری اکھاں دے وچوں آنسو کیوں نے، تینوں کس وجہ تو رو رہی ہے، تینوں کی تکلیف پہنچی ہے؟ وہ لونڈی کہنے لگی جڑا منظر میں ویکھ کے آئی ہاں او منظر اگر تساں بھی ویکھیا ہوندا تے تہاڈی اکھاں دے وچ بھی آنسو جاری ہوندے۔ حضرت امیر حمزہ نے فرمایا دس تے صحیح کی ہویا؟ وہ کہنے لگی اج میں کوئی صفا دے کولوں گزری ہاں، محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو کافر مار رہے سن، کافر تکلیف پہنچا رہے سن، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا چہرہ مبارک اور سر مبارک زخمی کر دیتا گیا۔ میں وہ منظر ویکھیا کہ محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نہ انہاں دی ماں ہے نہ انہاں دا باپ ہے، یتیم نے، یتیم سمجھ کے لوگ انہاں دے تے ظلم و ستم کرتے نے، انہاں نوں تکلیف پہنچاندے نے۔ میں انہاں دی تکلیف نو ویکھ کے میرے دل نو تکلیف پہنچی ہے، میری اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے نے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی تکلیف نو میں برداشت نہیں کر سکتے۔ جناب امیر حمزہ نے نوالا اٹھایا ہویا سی روٹی کھان واسطے، نوالا اتھے رکھ دیتا، روٹی پیچھے کر دیتی، تلوار تے او تیر کمان ہاتھ دے اندر لیا، ہاتھ دے اندر لے کے سینے کعبہ دے اندر گئے، ابو جہل نو تلاش کیتا، ابو جہل نو تلاش کر کے کمان اس دے سر دے اتے ماری، سر زخمی کر دیتا اور اعلان کیتا کہ اج تو بعد محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے کوئی تکلیف نہ پہنچائے، حمزہ محمد دے نال کھڑا ہویا ہوئے گا۔ ابو جہل زخمی کیتا، زخمی کر کے تے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کول آئے اور آ کے کہنے لگے کہ اے محمد، اے میرے بھتیجے، میں تو آڈا بدلہ لے کے آیا ہوں، ابو جہل نے تو آنو تکلیف پہنچائی، تو آنو زخمی کیتا، میں بدلے دے اندر اس دا سر زخمی کر کے آ گیا ہوں۔ تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جڑے دنیا دے اندر بدلہ لین نہیں آئے بلکہ معاف کرن واسطے آئے ہیں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اے چچا جان، امیر حمزہ نے کہا کہ اے محمد میں بدلہ لے کے آیا ہوں، تسی خوش ہو جاؤ، میں تو آنا بدلہ لے کے آ گیا ہوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ امیر حمزہ میں بدلہ لے کے خوش نہیں ہوواں گا، میں خوش اس وقت ہوواں گا جب تسی کلمہ پڑھ کے اس وحدہ لا شریک دی وحدانیت تے ایمان لے کے آؤ۔ جس وقت جناب امیر حمزہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ چچا جان میں بدلہ لے کے خوش نہیں ہون والا، میں خوش اس وقت ہوواں گا جب تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے۔ حضرت امیر حمزہ کہنے لگے کہ محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنے رب دی کوئی تعریف تے سناؤ، جڑا قرآن تواڈے تے نازل ہو رہا ہے اس قرآن دیا کچھ آیات تے سناؤ، مینوں اپنے رب دی تعریف تے سناؤ کہ جس رب دی عبادت دا تسی حکم دیندے ہو، جس رب دی عبادت دی تسی تبلیغ کرتے ہو۔ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے سورہ مومن دی آیات کو تلاوت کیتیاں، پھر حضرت امیر حمزہ نے عرض کی ہے اللہ دے محبوب اے محمد صلی اللہ علیہ وسلم میں اور قرآن سناؤ۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے سورہ طٰہٰ دی تلاوت کی تھی، طٰہٰ ما
انزلنا علیک القرآن لتشقى جدو طٰہٰ دی آیات سنیاں حضرت امیر حمزہ دی دل دی اندر تبدیلی پیدا ہونا شروع ہو گئی. عرض کیتا اے اللہ دے محبوب مینوں ایک رات دی مہلت دے دیو, میں ایک رات سوچ لواں, سوچ کے صبح میں جا کے جواب دیواں گا. حضرت امیر حمزہ جدو گھر دے اندر گئے, گھر دے اندر جا کے ساری رات نیند نہیں آئی, ساری رات سوچدیاں گزر گئی کہ او وحدہ لا شریک دی عبادت کراں یا انہاں بتاں دی پوجا کراں, کیڑا راستہ حق دا والا ہے. صبح ہوئی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوئے اور آ کے کہنے لگے کہ محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں اور قرآن سناؤ. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سورۃ الرحمن دی تلاوت شروع فرما دی تھی. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان. جدو اتنے تک میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے سورۃ الرحمن دی تلاوت کی تھی, حضرت امیر حمزہ دی دل دی دنیا بدل گئی اور زبان حال تو پکار کے کہنے لگے کہ اے سورج, اے چاند اور ستارے, اے جنہیں ساری کائنات دے اندر والنجم والشجر یسجدان, اے ستارے تے درخت انہوں ہی سجدہ کر سکتے نے جڑا ساری کائنات نو بنان والا رب العالمین حکم الحاکمین نے. قرآن نے دل تے اثر کیتا, حضرت امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. قرآن پڑھنے والا اج دے دور دے اندر بھی ہوئے, جس کو اللہ نے خوبصورت آواز عطا فرمائی ہوئے, اس دے لب و لہجے دے اندر خوبصورتی اور حسن ہوئے, اور اللہ کے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا زین القرآن باصواتکم, فرمایا اپنی آوازاں دے نال قرآن مزین کرو, یعنی خوبصورت کر کے قرآن پڑھو. اج بھی کوئی سونا قرآن پڑھدا ہوئے تو بندے دے دل دے اوتے اثر ہوندا ہے. کوئی سونا قرآن پڑھن والا ہوئے بندے دے دل تے اثر ہوندا ہے. تو جدو قرآن مصطفیٰ دی زبان دے وچوں نکلے, جدو قرآن صاحب قرآن دی زبان دے وچوں نکلے, جدو قرآن اس زبان دے وچوں نکلے جس تے قرآن نازل ہویا, پھر وہ تے دل دی دنیا بدل کر دے. اس وقت قرآن سنیا, حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا, کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. حضرت امیر حمزہ تو پہلے 38 لوگ جڑے نے وہ کلمہ پڑھ چکے سن. 39واں نمبر حضرت امیر حمزہ دا, اور 3 دن بعد حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا تے 40 دا عدد پورا ہو. اس وقت حضرت عمر بن خطاب نے کلمہ پڑھیا, کلمہ پڑھ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی کرن لگے ہو؟ آقا نے فرمایا سی اللہ دی عبادت کرن لگے ہاں. حضرت عمر نے عرض کیتا یا رسول اللہ کیا اسی حق دے ہوتے نے, کیا ساڈا دین سچا نے؟ آقا نے فرمایا اے عمر اسی حق دے ہوتے ہاں, ساڈا دین سچا ہے. حضرت عمر نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اج پھر چھپ کے عبادت نہیں ہوے گی, کعبے دے صحن دے اندر جا کے عبادت کران گے. آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے صحابہ نو نال لیا, صحابہ نو نال لے کے جدو حضرت ارقم دے گھر تو نکلے اور کعبۃ اللہ ور جان لگے, آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دیاں 2 قطاراں بنائیاں, 2 صفاں بنائیاں, 2 قطاراں 2 لائناں بنائیاں. ایک لائن دے اگے حضرت عمر فاروق ننگی تلوار لے کے چل رہے نے, تے دوسری لائن دے اگے حضرت امیر حمزہ ننگی تلوار لے کے چل رہے ہیں. یعنی حضرت امیر حمزہ بھی بہادر اور حضرت عمر فاروق دی بھی شجاعت و بہادری. اس طرح اس شان دے نال قافلہ سین کعبہ دے اندر گیا, اور حضرت امیر حمزہ اور حضرت عمر نے اعلان کیتا کہ آج جس نے اپنے بچے یتیم کروانے ہون, جس نے اپنی بیوی نو بیوہ کروانا ہوئے, جس نے اپنے ماں دا بیٹا مروانا ہوئے, وہ سامنے آئے, دوسرا کوئی سامنے نہ آئے. محمد اپنے رب دی عبادت کعبۃ اللہ دے اندر کر. حضرت امیر حمزہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چچا اور بہادر جنگاں دے اندر شریک ہوئے, جنگ بدر دے اندر, اور اس تو پہلے ایک غزوے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ کو بھیجیا. پھر احد جس وقت 3 ہجری دے اندر جنگ احد ہوئی, احد پہاڑ دے دامن دے نال, اور آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ احد پہاڑ ہوے جیڑا میرے نال پیار کرتا ہے اور میں محمد احد پہاڑ دے نال پیار کرتا ہوں. حضرت امیر حمزہ بدر دے میدان دے اندر کافراں نو ماریا, تو احد دا میدان قائم ہویا, تو جبیر بن مطعم
اس دا چچا بدر دے میدان دے اندر حضرت امیر حمزہ نے قتل کیتا. ہند ابو سفیان دی بیوی اس نے والد عتبہ نو حضرت امیر حمزہ نے بدر دے میدان دے اندر قتل کیتا. انہوں نے آپس سے صلاح کی، مشورہ کیتا کہ امیر حمزہ نو نعوذ باللہ شہید کیتا جائے. وحشی بن حرب جبیر بن مطعم دا غلام سی، انہیں کہا کہ تو میرے چاچے دا بدلہ امیر حمزہ نو قتل کر کے لوے گا، میں تینوں آزاد کر دے گا. ہند ہندا کہنے لگی کہ میں تینوں اتنا سونا دیواں گی، تینوں سونے دے تول دیواں گی، اتنی اشرفیاں دیواں گی، تو امیر حمزہ نو قتل کر. بدر دا میدان، احد دا میدان، جناب امیر حمزہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سامنے میدان جنگ دے اندر جہاد کر رہے ہیں، لڑائی کر رہے ہیں، اور اس عالم دے اندر لڑائی کر رہے ہیں کہ دوسرے دے ایک ہاتھ دے اندر تلوار لے کے لڑائی کر رہے ہیں. حضرت امیر حمزہ دونوں ہاتھوں دے اندر تلوار لے کے لڑائی کر رہے ہیں. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سامنے حضرت امیر حمزہ میدان احد دے اندر کافرانو قتل کر رہے ہیں، کافران دے نال لڑائی کر رہے ہیں، کافرانو مار رہے ہیں. دونوں ہاتھوں دے اندر تلوار پھڑی ہوئی ہے، اور تلوار جس وقت چلا دے زبان تو کہندے نے کہ بچ جاؤ میرے گلو، انا اسد اللہ، میں اللہ دا شیر ہاں. حضرت امیر حمزہ دونوں ہاتھوں دے نال تلوار چلا رہے ہیں، کافرانو مار رہے ہیں، 30 بندیاں نو قتل کیتا. جدو آخری 31واں بندہ اس کو جس وقت قتل کیتا تے وحشی بن حرب ایک پہاڑ دی، احد پہاڑ دی ایک چٹان دی اوڑ دے اندر آ کے اپنا نیزہ زہر دے اندر بجھا کے جس وقت امیر حمزہ جھکے اور آپ دی ذرہ پیٹ تو ہٹ گئی، اس نے نشانہ ماریا نیزے دا، اور نیزہ آپ دی ناک دے تھلے جا کے لگا اور آپ زمین دے ہوتے آ گئے. تو وحشی بن حرب جس وقت تسلی کی تھی کہ امیر حمزہ دا انتقال ہو گیا، جام شہادت نوش کر لیے، تو اس وقت ہندا دے کہن دے ہوتے حضرت امیر حمزہ دی لاش دا مسئلہ کیتا. کن کٹے، نک کٹیا، ہونٹ کٹے، ہتھاں پیراں دیاں انگلیاں کٹیاں، سینہ چاک کر کے دل باہر کٹیا، دل باہر کٹ کے ہندا نو دیتا. ہندا نے اس کو اپنے دنداں دے اندر چبایا. یعنی اتنی تکلیف شہادت تو بعد بھی حضرت امیر حمزہ نو دیتی گئی. تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے کتنا کرم اللہ دے محبوب نے فرمایا، کتنی رحم دلی اللہ نے اپنے محبوب کو عطا فرمائی کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اس دنیا دے اندر معاف کرندہ ایسی مثال قائم کی تھی کہ انہاں جنہاں نے حضرت امیر حمزہ نو شہید کیتا، وحشی بن حرب، ہندا زوجہ ابو سفیان اور جبیر بن مطعم، فتح مکہ ہویا، انہوں نے کلمہ پڑھیا. میرے محبوب نے فرمایا حالانکہ چچا دی تکلیف مینو بڑی تکلیف ہے، لیکن میں اس دنیا دے اندر بدلہ لین نہیں آیا، میں معاف کرنا ہے، جاؤ میں تمہیں سارے معاف کر دیتا. وحشی بن حرب ایمان قبول کیتا، کلمہ پڑھیا. تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے وحشی تو ہی وحشی بن حرب ہے؟ عرض کیتا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ہی وحشی بن حرب ہاں. آقا کریم نے فرمایا کہ تو ہی میرے چچا حمزہ نو احد دے میدان دے اندر شہید کیتا سی. اکھا جھکا کے عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں ہی امیر حمزہ نو شہید کیتا سی. آقا نے فرمایا اے وحشی میں تینوں معاف تے کر دیتا، تو کلمہ پڑھ لیا ہے، کلمہ پڑھن نال تیری ساریاں پچھلیاں خطاواں معاف ہو گئی نے، لیکن وحشی میرے سامنے نہ بیٹھیا کر، تینوں ویکھ کے مینوں اپنے چچا حمزہ یاد آ جاندے نے، تینوں ویکھ کے مینوں اپنے چچا حمزہ یاد آ جاندے نے. تو حضرت امیر حمزہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے کول جناب صفیہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی پھپھی حضرت امیر حمزہ دی بہن اور سیدہ فاطمہ الزہرا تشریف فرما سن. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے فاطمہ اور صفیہ دونوں مبارک ہوئے. صفیہ درس کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا بھائی اس دنیا تو رخصت ہو گیا، مبارک کس بات دی؟ تو آقا کریم نے فرمایا کہ میں رات نو ویکھیا ہے کہ حضرت جعفر جڑے جعفر طیار نے جناب ابو طالب دے بیٹے حضرت علی دے بڑے بھائی، فرمایا میں خواب رات کو ویکھیا ہے کہ جعفر پر لگا کے جنت دے اندر فرشتیاں دے نال اڑ رہے نے، اور حضرت امیر حمزہ جنت دے اندر تکیہ لگا کے تخت دے اوتے بیٹھے ہوئے ہیں. یعنی اللہ نے وہ انعام عطا فرمایا اور فرمایا جبریل میرے کول آئے نے اور جبریل نے مینوں آ کے دسیا ہے کہ اللہ نے آسمانہ دے اوتے لکھ دیتا ہے حضرت حمزہ دی شان دے اندر کہ حمزہ تو اسد اللہ و اسد رسول اللہ، کہ اللہ نے آسمانہ دے اوتے بھی چرچے کر دیتے نے کہ حمزہ کوئی عام ہستی نہیں، حمزہ اللہ دا بھی شیر ہے، رسول اللہ دا بھی شیر ہے.
سید الشہداء دا لقب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عطا فرمایا. تو اے اپنے بزرگاں دا اپنے جڑے ساڈے جڑے بزرگ نے جڑے گزشتہ صحابہ کرام نے بزرگان دین نے انہوں دا ذکر اور تذکرہ کرنا چاہیے، اپنی اولاداں نو دسنا چاہیے کہ ویکھو کس طرح اسلام دی خاطر انہوں نے اپنی قربانیاں پیش کیتیاں، کس طرح دین اسلام نو تکلیفاں دے نال اور خود تکلیفاں برداشت کر کے ساڈے تک پہنچایا ہے. لیکن اسی اپنے بچیاں نو ٹارزن تے عمر و یار تو دوسرے انہاں دی کہانیاں پڑھن واسطے دینے ہاں، لیکن کدی اسی صحابہ دی سیرت نہیں پڑھائی، کدی انہوں نے اہل بیت کا ذکر نہیں سنایا، کدی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صحابہ دا تذکرہ انہوں نے سامنے نہیں رکھیا. حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صحابہ اصحابی کالنجوم، فرمایا میرے صحابہ ستارہ دی مانند نے، بیئیہ مقتدیتم اہتدیتم، جس نے بھی پیروی کرو گے اس تسی ہدایت یافتہ ہو جاؤ گے. کہ آقا نے فرمایا، اللہ نے قرآن کے اندر فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا ایمان لے کے آنا تے انج لے کے آؤ جڑے میرے محبوب دے صحابہ لے کے آئے نے، تے پھر تسی ہدایت یافتہ ہو جاؤ گے. تو اللہ رب العالمین احکم الحاکمین سانو صحابہ کرام دی سیرت نو اپنان دا اور انہاں دے نقش قدم دے تے چل کے دین اسلام دی خدمت کرن دی اللہ تعالی توفیق عطا فرمائے. اور اللہ رب العالمین احکم الحاکمین آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دین نو اس دنیا دے اندر سر بلند فرمائے. آمین وما علیہ الا البلاغ.